کوئی کامل پیر فقیر دسو ہو جڑا دل دے نال دعا دے وے مایوس ہمیں بو عرصے تو ہو میرے روندے نین غسا دے وے مجبور دی غالت تے مینو دید دی مرشد دعا دے وے نہ کر منگدا نہ زر منگدا ہو بس مرشد یاری ملا دے وے ہو جنا لالا دی پہچان کرنی ہو پہلے پتھراں دا او کاروبار کر دے چولی پتھراں نال پرن دی طلب جنا پہلے خارا دی قلم او تیار کر دے سفر جناب کاروان کرنے ہوندے پہلے واسطہ نالے قطار کر دے او ملنا رب نو آئی سردار جنا پہلے بندیاں نال او پیار کر دے تیری خوشی نو جان کے خوشی اپنی تیرے رنگ وچ خود نو رنگیا میں سجدے ادب دے کتے غزار واری تیری گلی وچوں جدوں لنگیا میں ہو اپنے کیتے تے کرنی پئی اشک باری اپنا آپ بھی سولی تے ٹنگیا میں اج تو بھی بھولیا ہو جوید سانو تینو کر کر دعا سی منگیا میں ہو وڈے دکھ ہوں دے نہ لگیاں دے او جڑے او کھچ کنڈ کر جاویں پلائیوں کوئی سنگت دے قابل ہو دے او جڑے نت احسان جتائیں چنگے سجن احسان کدی ہو جتوں دے نہیں پاویں گردن چا کٹواویں ان قبر تے فاتحہ کی پڑھنی او جڑے جیندیاں جی نظر نہ آویں اکھیاں ہور کسی نو کیوں ویکھن جڈو کھوٹ ایمان وچ کوئی نہیں تیرے دل دیاں یار
او خدا جانے ساڈا ہور جگان چ کوئی نہیں کچھ نین سوالی کچھ نین سوداگر رلے نینا پائیاں گٹیاں کچھ نین نینا دے سودے کر دے تے کچھ نین پریں دے چٹھیاں کچھ نین نینانو زخمی کر دے تے کچھ نین کریں دے پٹیاں او غلام فریدہ لڑنے وجانے اسا غور کی کرنیاں کٹیاں